تھی تا عیسیٰ مسیح اتے نفسی بلے سی ہر ایک امتی اتے آسی ایکا نبی صاحب کمال دل لگیا بے پرواہ نال اتے دم مارن دی نہیں مجا مہر علی تو کون بچارا نپڑ لاشا تے او گنہارا لامی پری تو شاہ نال دل لگیا بے پرواہ میرے علی تو کیوں پھرے اداسی اج کل سونا آ گلا سی تے میں ملسا لمیاں کر کر باہ نال دل لگیا بے پرواہ نال